بیٹی نو سینے دے نال لایا فرمایا سکینہ رونا ندھیے انج نہیں کریدا سکینہ بابا نو جب مارے آؤ کہن لگی بابا پردیساں ہچ لیا کہ دھیاں نال بھی انج نہیں کریدا بابا نہ جایا جے فرمایا سکینہ میں تیرے لی پانی لے کے آنا سکینہ گھٹ کے جفا مارے آؤ کہن لگی بابا چاچا یا پاس پانی لینگے نہیں آئے بابا نہ جایا جے میں پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہ سکتی بابا نہ جایا جے ابو کنوں آکھاں گی کدے نال مدینے جاواں گی پیر بھی ٹر گئے نے میرے امام سینے لگے لوئی جا رہے کہن لگی بابا جاندیاں دس جو یتیم کنوں آخدے نے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحر سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد واجب القدر واجب الاحترام حضور محترم سادات کرام علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین و سامیات اجداء پاکیزہ اجتماع سلسلہ 21ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آپ دیس علاقہ 487 ای بی بورے والا انجمن غلامان مصطفیٰ دے زیر اہتمام انعقاد پذیر دعا گوہاں کے رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی غار صوت غار حراج گزرن والی راتوں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سڑے سانے واسطے ذریعہ نجات بنائے نقیب ملت اسلامیہ میرے برادر عزیز نقبائے پاک
پاکستان دے امیر محترم المقام جناب الحاج افتخار احمد رضوی صاحب جنہاں نے اپنی نقابت دل پذیر نال آپ احباب نو ساری رات محظوظ فرمایا اور انہاں دی دعوت میں آپ احباب دی زیارت لی حاضر ہاں۔ نبی کریم علیہ السلام دا صدقہ اللہ انہاں دے نطق اور لہاں دے اندر مزید برکات نصیب فرمائے۔ قرب و جوار تو آپ احباب جوگ در جوگ تشریف لکے آئے، نبی پاک دے جوڑے پاکان دی خیرات اللہ کریم سب نو ہر قدم تے نیکی اندر ذخیرے میسر فرمائے۔ حضرت علامہ مولانا استاد الحفاظ قاری محمد رمضان صاحب، جناب سردار بشارت علی ڈوگر صاحب اور دیگر احباب میدان بھی تشریف لکے آئے، اللہ کریم انہوں دی بھی حاضری مستجاب فرمائے۔ رات بھی میں اور رضوی صاحب اکٹھے ساں، کل سارا دن بھی ایسا کشمیر کٹھا گزاریا، اس تو پچھلی رات بھی لاہور میرے 4 پروگرام سن۔ پہلے پروگرام میں رضوی صاحب نے ملاقات ہوئی، پھر 4 پروگرام تقریرہ کیتیاں، پھر اسی کشمیر گئے، وہ تو واپس آکے پھر میں لاہور 2 تقریرہ کل کیتیاں۔ ہون بھی میں ایک تقریر کر کے تھوڑی خدمت پھر حاضر ہو رہے ہیں۔ تو رضوی صاحب کے بلا میں اسی ساری رات ویکھنے کہ اسی طرح نوجوان رات 4 بجے تک بیٹھ کے رسول کریم علیہ السلام دا ذکر پاک سن دن۔ میں اپنی ملت دے نوجوانوں تو مایوس نہیں ہوں۔ ہزاران دی تعداد جدو میں رات نو تو انتظار کر دے ویکھنا کہ تسی رسول عربی دے ذکر پاک دا انتظار کر دے ہو، تو میرا حوصلہ بات جاندہ ہے کہ یقینی طور تے اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام دی امت دینا نوجوانوں نے ذوق شوق محبتاں عطا کیتیا نہیں، کیونکہ آج کل فیس بک واٹس ایپ اور سوشل میڈیا نو چھوڑ کے ساری رات ذکر مصطفیٰ دی محبت وچ بیٹھنا کوئی آسان نہیں ہے۔ انسان نو نیکیاں وال کھچ کے لیانا پہندا ہے، بدی وال انسان خود دوڑ کے جاندہ ہے۔ مگر تسی سارے رات 2:30-3 بجے بھی بیٹھے ہوتے، اس طرح لگ رہے کہ جو میں محفل ہون شروع ہوئی ہے ماشاءاللہ۔ بچہ زدی ہوئے تے ماں کہندی انہوں دم کر دیو، زد کر دے، رات سون نہیں دیندہ تے نہ سون دے۔ صوفیاء فرماتے نہیں عشق زدی بچے ورگا ہوں دے، ای بھی آ جائے تے نہ سون دے تے نہ سون دیندے۔ تسی سارے بڑے خوش بخت ہو کہ زندگی دی ایک رات پھر ذکر مصطفیٰ جو گزارن واسطے آئے ہو۔ قیامت میں جو اس رات کا مول پہنا ہے، پھر میں تو تساں سارے نے تمنا کرنی ہے کاش زندگی دی ہر رات کسی ذکر مصطفیٰ دی محفل جو گزار کے آ جاتا۔ غالباً 21ویں سالانہ محفل ہے یہ جتنی بھی ہے۔ میں نے کسی نے پوچھا سی کہ ایسی صاحب محفل قبول ہون دی نشانی کی ہے، تو میں کہا جی اگلی دی توفیق مل جائے تو سمجھ لو پچھلی قبول ہے۔ یہ دا مطلب ہے کہ رسول کریم نے توڑے گاؤں تے بڑا کرم فرمایا ہے کہ ہر سال تسی سجان دے ہو، ہر سال محفل قبول ہو رہی۔ انہا ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں اللہ سید ہزارہ پاک دے ویڑے دا صدقہ ہمیشہ سلامت آباد رکھے۔ گرامی قدر حضرات، قرآن مجید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ان آیات بینات زمن جب علماء نے فرما کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی تے قافلہ دا ایک سردار جدا نام آس بن وائل اجتماعی کفار چھوٹ کے کھڑو گیا تے کہنے لگا خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ انہاں دی کو تبلیغ دا رستہ روکے تے نہ انہاں کو تنگ کرے۔ کافرہ نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا؟ کہنے لگا میں کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں، اور جی دی اولاد نورینہ نہ ہوگی دے بعد دا ذکر کون کرے گا؟ کہنے لگا کہ محمد صلی اللہ علیہ وسلم دے بعد نہ تو کسی نے انہوں دا ذکر کرنا ہے تے نہ انہوں دی نسل جاری ہونی ہے۔ اور تیسرا جملہ جڑا آس بن وائل نے بولیا، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہوگے۔ ساڑھے پنجاب اچھ کسے دا پتر نہ ہوئے تو لوگ کہتے ہیں فلاں بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ کانے دے
علی صلی اللہ علیہ وسلم دی سماعت تک گل پہنچی تے میرے نبی نو ایک تے پتر دے جاون دا غم تے دوسرا شریکاں دے مینے رو کے میرے نبی نے آسمان ول ویکھیا 487 والے ہو تو قرب و جبار تو آن والے ہو محبوب تے روندے نہیں نہ ویکھے جاندے تے محبوب ایڈا لاڈلا ہوئے کہ جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تے اس ویلے رب نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی الفاظ لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی صورت تے عظمت لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی صورت ہے ان تین آیات بینات وچ اللہ نے اپنے یار نو تسلیاں بھی دے دتیاں تے کافراں دے مینے دے جواب بھی دے دتے کریے تقریر شروع بھائی ہوں جے سبحان اللہ کو سارے منی یقین ہے تسی سبحان اللہ بولو گے میں بورے والا جدو بھی آیا میں کدے مایوس نہیں گیا زندہ ہن اپنا تے دادے دا ہاتھ چکے نا تے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے آج ابھی کئی ویلی نہیں بھائی بولے سٹیج والے ہو تو انہوں اچھا اس واسطے بٹھایا کہ تسی اچھی سبحان اللہ فرمائی روند نہیں مارنا میں تو انہوں جلدی جلدی مدینہ شریف تک لے کے جانا ہے تو مدینہ تو میرا دل ہے میں تو انہوں کربلا تک لے کے جاؤں انشاءاللہ تسی اپنا تے نادے دا ہاتھ چکو میں پتہ لگے میں جندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا رضوی صاحب آمین آنکھیں قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے حاجیاں دے قافلے چلے نے مولا اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا باہی آپ ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ بھائی ماشاءاللہ ہن کام میں تھے رکھیا جی کوئی نہیں بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آخی راتی کمری والے دا میلاد اسی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رجاء فرمایا آتیناک الکوثر پروردگار نے فرمایا کملی والے روئی نہ ہو عرض کی تھی یا اللہ کافرہ میں نہ مارے آئے محمد اب تری کوئی نہیں او دے بعد دا ذکر جاری نہیں ہوئے گا اللہ فرمایا کملی والے کی ہویا جے میں ایک پتر لے لے آؤ تینوں کوثر عطا کر دیتا ہے عرض کی تھی یا اللہ کوثر پتران دا نعمت بدل کے میں ہو گیا فرمایا کملی والے میں تینوں انج دے پتر روحانی دے دے ماں سنیا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا عرض کی تھی یا اللہ میرا ذکر بھی جاری رہے گا عرض کی تھی یا اللہ میری اولاد کی میں جاری ہوئے گی میری نسل کی میں جاری ہوئے گی اللہ فرمایا کملی والے آؤ جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دے ماؤ جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ عرض کی تھی یا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی فرمایا سونیا تیری اولاد علی دے صلب وچ رکھ دیتی ہے پنڈ پنڈ سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سیدان ہوئے کہ زمانہ کبے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی اے سید اولاد علی دی نے تے آل نبی دی نے میری ملت نوجوانوں اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دی اولاد نسل دا سلسلہ حضور دی بیٹی زہرہ پاک تو جاری کر لیا میری ملت نوجوانوں انہیں 3 سوال کیتے رب نے 3 سوالوں دے جواب دے دیتے فرمایا سونیا ذکر بھی جاری رہے گا یا اللہ کی میں میرا تے پتر ہی کوئی نہیں فرمایا جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے وہاں تے محمد رب کون آکھے گا تینوں نوکری انج دے دے مانگا سونیا گلی گلی تیرے میلاد ہو جاون گے ذکر بھی جاری رہے گا یزید 14 پتر سن پر آج یزید دی اولاد تے کدھر نظر نہیں آؤں دی حسین دا تے کربلا چ اکو زین العابدین بچ کے آیا سی تے ہے نا
ہر پاسے سیدان دی بہار اللہ فرمایا نسل بھی جاری رہے گی تو ذکر بھی جاری رہے گا عرض کی تھی اللہ نے ابتر رکھے اللہ فرمایا ان شانیہ کا حول ابتر فرمایا سونے جیڑا تیری نسل نو مٹاون دی گل کرے میں رب او دی نسل مٹا کے رکھ دے وانگا فرمایا ابتر تیرے دشمن ہی جاون گے گرامی قدر حضرات ان تین آیات اللہ نے سارے جواب عطا کر دیتے ان سنیے ہو سکتا کسے پڑھے لکھے نوجوان دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب نسلاں تے پتراں تو جاری ہوندیاں نے تے آ جڑے امام حسن حسین رضی اللہ تعالی عنہما نے او جڑے کربلا والے نے تے آ جڑے سید نے تے نبی دی بیٹی دی اولاد نے تے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی بیٹے دی اولاد نسل ہوندی ہے او گھر چ 5 دھیاں بھی ہون نا لوگ پھر بھی کہندے نے دعا کرو اللہ مینوں پتر دے کیوں کیونکہ نسلاں پتراں تو جاری ہوندیاں نے میاں صاحب فرماتے نے سکھ پتراں دی ڈالی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانے لوگ پتر کیوں مانگ دے کیونکہ نسلاں پتراں تو جاری ہوندیاں نے پر جدو آئی مصطفیٰ دی واری میری ملت نوجوانوں ہو سکتا کسے نوجوان دے ذہن چ خیال آوے کہ آ جڑے سید نے آ جڑے امام حسن حسین رضی اللہ تعالی عنہما نے ان نبی دی نسل کیویں ہو گئے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے انا آتینا کل کوثر بھی میری دلیل ہے تے آ میں قرآن جو تینوں 2 لطف والی آیتاں سناواں آکھو سبحان اللہ تے پڑھا قرآن بھائی تھوڑا جہا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے میں نے 2-3 دن تو وائرل انفیکشن ہے گلا خراب کھانسی زکام بخار ہے کل بھی کشمیر سا تو رضوی صاحب نے پتا پھر بھی میں 4 تقریرہ روزانہ کر رہے ہیں 2-3 تقریرہ الحمدللہ تو میرے ویر جی تو اتنی دوائیاں کھا کے میں اسٹیج تے بیٹھ رہے ہیں ہمیں پڑھتے تاکہ آرام آئے جلدی تو میں دوستوں تقریر سنا سکاں اپنے انداز دے مطابق مگر میں پھر بھی کوشش کرنا کہ جان مار کے آپ تک کو پیغام پہنچاواں جڑا مدینہ طیبہ تو آیا ہے تو تسی سبحان اللہ فرماؤ میں تو مدینے چھڑ کے آواں گا انشاءاللہ جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی چک کے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ومن ذریتہ داؤد و سلیمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين اللہ نے آدم علیہ السلام دی نسل دا ذکر فرمایا داؤد نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا موسیٰ تے ہارون نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے آدم سارے دے باپا تے دادا لگ دے نے عیسیٰ دے نانا لگ دے نے کیونکہ عیسیٰ دا باپ ہی کوئی نہیں اللہ فرمائے سارے لوگ اپنے باپ علی آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علی آدم دی نسل 487 والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی نانے محمد دی نسل ہو سکتا بھائی مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے تے زہرہ دے حسنین نہیں اپنے نانے محمد دی نسل ہو سکتا ہے قرآن شاہد ہے آئیے میاں محمد بخش نے دا ترجمہ کی میں فرمایا لے چلا میاں صاحب دے دربار ہوتے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے میں نے پتہ ہے رات 3 بجے بندہ سبحان اللہ کہیں جو گھرندہ ہی نہیں پر میری واری رات 3-4 بجے ہوندی رات بھی میں لاہور جڑی آخری تقریر کی تھی فجر دی اذان ہو رہی ہے اذان تو بعد ادھی تقریر کی تھی اذان تو پہلے تو میری واری ادو ہوندی جدو بندے پھر کہنے نے لیا واسی صاحب نو جگہ اسٹیج والے ہو میں پتہ لگے میں اپنے بندے سے بیٹھا تھا
عرب گڑی رحمت اللہ علیہ فرما دیں آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی بس نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی سونا عقیدہ میاں صاحب دے رہے نے فرماتے ہیں جڑی آل نبی ہے نا او اولاد علی دیئے تے فرماتے ہیں انہیں پاک نے کہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے رضوی صاحب میں نویں جو لگتا ہے میاں صاحب آ کہنا چاہتے ہیں کہ مسلح تے بیٹھ کے اللہ لکھیتے ہی بندہ پاک نہیں ہوندہ علی علی کیتے ہمیں بندہ پاک ہو جاندہ ہے فرماتے ہیں نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی اللہ لکھیتے ہمیں بندہ پاک ہو جاندہ ہے علی علی کیتے ہمیں بندہ پاک ہو جاندہ ہے اور میں تے الحمدللہ نقش بندی مجددیاں تے میں او مجددیاں کہ میرے عقیدے دے سرخیل حضرت امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ عنہ آپ ارشاد فرماندے نے مولا علی عالم ارواح تو قطب الارشاد دے مقام تے فائز نے فرماندے نے یہ امت چی نہیں پچھلی امتہ چو بھی جنہیں ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن میں اس علی دا نوکرہ نعرہ حیدری تو گرامی قدر حضرات آل نبی اولاد علی دی آئیے اگلی گل کریے میرا دل کردہ میں اس سید ہزارہ پاک دے ذکر پاک تو شروع کرا جدے وچو رب نے محمد دی نسل ٹوری اما خدیجت الکبرا فرما دیا جدو فاطمہ میرے شک میں چاہی نا تے آپ فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مشک تے امبر دی خوشبوہ سونگ دی رہی تائیوں جدو سید ہزارہ پاک دنیا تے آیا تے نبی پاک نے بیٹی نو گودی کے بٹھا کے بیٹی دیا ظلفہ نو سونگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نے چومد نے تسی سونگ دے ہو فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے زہرہ جنت دے پھلا دی کلی نو کہتے نے فرمایا میں فاطمہ نو سونگنا میں محمد نو جنت دی خوشبو آندی ہے 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اس بات تے اتفاق ہے کسے عقیدے والے دا اختلاف نہیں کہ نبی پاک دے وجود اطہر دے نال قبر انور دی جگہ تے زمین دا ٹکڑا جڑا اس ویلے نبی پاک دے وجود نہ مس ہو رہے ہیں اس زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے خدا دے عرش نالو بھی افضل ہے وہ جڑا ٹکڑا زمین دا محمد دے وجود دے نال لگ جائے وہ جنت دے عرش تو افضل ہے تے میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردہ میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوا ایسی خوشبو دے چوان دی اللہ اکبر بابا آیا میرے نبی دی بارگاہ دے اندر آکے عرض کرتا یا رسول اللہ سویرے بیٹی دی شادی کو تحفہ دیو ایسا میرے نبی نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ بابا ٹہنی لے کے آیا میرے نبی نے فرمایا کہ شیشی لے کے آ بابا شیشی لے کے آیا نبی کریم نے کھجور دی ٹہنی لے اس طرح کر کے بازو مبارک تو پسینے دا قطرہ اتاریا شیشی چ ڈال کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تو انہوں آج اتر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے وی نوجوانوں حدیث پاک چاہتا پاپے دی بیٹی دلہن بن گیا نے نبی کریم دا پسینہ لگایا اتا داماد دولہ بن کے آیا نے نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک جی آتا ہے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو والے دا گھر ہے علماء فرما دے نے اے دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جمدی رہی او دے وچوں وی محمد دی خوشبو ہوندی پر گالے تھے مکی نہیں امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے آپ فرماتے ہیں جدو میں
وڈیرا ہو گیا نبی پاک تو 900 سال بعد فرماتے نے میں مدینے گیا تے مدینے دی گلیاں چ میں اس دلہن دی نسل جو بچے ویکھے انہاں چ اجے بھی کملی والے دی خوشبو آندی سی میں تے رضوی صاحب پچھلے سال بھی انگلینڈ اکٹھے سا پھر فیاض آئین میں ایک گل سنائی جاندی وہ کہنے لگے حضرت صاحب میں ترکی گیا تے اس نسل وچوں اجے بھی ترکی چ بچے نے انہاں چ اجے بھی محمد دی خوشبو آندی ہے اور میں نے سچی دسیو 487 والے ہو اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے کہ جڑی ٹکڑے محمد دا ہوگا وہ جڑی ٹکڑے مصطفیٰ دا ہوئے وہ دے چو کیسی مصطفیٰ دی خوشبو آنی ہوئے گی ان میرا دل کردہ میں تو لے چلنا سائیں سردار دے دربار دے اتھے جا کے سیدہ زارہ پاک دیو منقبت پڑی گئے تو سب رازے چے چل کے اپنا تنادے دا ہاتھ چکو تو اچھا جو بولو سبحان اللہ سائیں سردار کہندہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید پاک نبی میری آپ طیبہ اے بیٹے شہید پاک نبی میری آپ طیبہ وہ جنت دی حکمران دے سالار فاطمہ وہ جنت دی حکمران دے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے چوکھٹ بطول دی اے ولیاں دی بوسا گائے چوکھٹ بطول دی اے نبیاں دے تاجدار دی غمخار فاطمہ اے نبیاں دے تاجدار دی غمخار فاطمہ اور سردار جو بھی مگے نائی ترے فاطمہ تو مگے تمہیں ہاتھ کھڑے کر کے سارے نبی دی شہزادی دے نوکر بن کے پڑے آج سردار جو بھی مگے نائی ترے فاطمہ تو مگے کہ مختار کل بھی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ اے مختار کل بھی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی شہزادی ہے میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہراؤں یہ شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کرنا اقبال نے فرمایا سیدہ میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا پر کی کرا نبی دی شریعت اجازت نہیں دے دی میری ملت دے نوجوانوں او جڑی مصطفیٰ دی گود چپلی ہوئے تے پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرنے والے ابو محمد ہومن اجازت ہوئے تے کہ مٹھی جی گل سناوا رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی زہرہ پاک دا بچپن ہے محلے دے اندر ایک شادی آگئی اور آگے اما خدیجہ نو کہہ لگیاں کہ کل ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آئے
شادی دا کارڈ آوے نا تے تو انہوں یاد ہے کہ بچیاں نو چاہ بہتے ہوندے نے تے بڑے انہوں چاہ تھوڑے ہوندے نے شادی دا دن آئے تو سید زہرا پاک آ کے اپنی امی امہ خدیجہ الکبریٰ دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کی امی جی اساں شادی تے نہیں جانا امہ خدیجہ فرما بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا کہ او خدیجہ الکبریٰ جنہوں مکے دے لوگ تے عرب دے لوگ ملیکۃ العرب کہتے سن عرب دی ملکہ دولت اتنی کہ سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے امہ خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھو تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا نبی پاک نا شادی دی پہلی رات امہ خدیجہ نے ساری زندگی دی دولت محمد دے قدمہ چ رکھی تے ہاتھ جوڑ کے عرض کر دیا نا سب کچھ یار اے حوالے تیرے زندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو پورے کا تو نہیں میری ادھی رات ویلے امہ خدیجہ نے دولت نبی دے قدموں چ رکھی واہ کملی والی آؤں میں تیری امیریاں تو صدقے جاواں سبیر دا سورج طلوع نہیں ہونا دیتا ساری دولت مکے دے قریباں چ بن دیتی امہ خدیجہ نے بھی نہیں آکھیا سنے میں کماں دیا زندگی لگائی ہے تو تے بن دیا رات بھی نہیں لگائی نوجوان آج گھر کے فقیری آ گئی بیٹی اپنی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی جان اسا شادی تے نہیں جانا امہ خدیجہ فرما دیا بیٹی اسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا بیٹی میں ملیکۃ العرب رہی ہوں آج اسی شادی تے ڈر جائیے ساڑھے کل زیور بھی کوئی نہیں چنگا سوٹ بھی کوئی نہیں انہاں شریکہ دیا بیبیاں میں نے مارنے نے خدیجہ دی بیٹی زہرا آئی ہے انہیں زیور نہیں پہنے آؤ چنگا سوٹ نہیں پہنے آؤ بیٹی ایسا نہیں جانا بیٹی نے اپنی ماں دے گلے جب باواں پھا لئی آؤ اس پہلے بیٹی نے ایک درد والا جملہ بولے آؤ قیامت تک دیا بیٹیاں دے متھے دا جھومر بن گیا آؤ ماں دے گلے باواں پا کے فرما دیا نے امی جان آؤ شادی تے چلنے آؤ اسا دنیا دا دیور کی کرنے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا جدا عقیدہ میرے عقیدے نہ رلدا ہو بولے سبحان اللہ بیٹی اپنی ماں نو کہہ رہی ہے امی ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء او دا زیور ہوندا کیا تربیت کی تھی مصطفیٰ نے اپنی بیٹی دی تائیوں تے جدو شادی ہوئی نا مولا علی نال جی میں رضوی صاحب فرما رہے سن تو نبی کریم علیہ السلام دن غلاموں جدو مولا علی تیسرے دن دار آئے نا 3 دن شادی نو جے گزرے جب دیکھیں زہرا پاک بڑیاں کمزور چہرے تے سردی مولا علی فرمان لگے زہرا کیوں پریشان ہو عرض کی حضور کوئی گل نہیں مولا علی نے فرمانے چہرہ پہ دس دے کچھ نہ کچھ ضرور ہے اے زہرا تو انہا حکمن کہہ رہے ہیں دسو کی گل ہے سید زہرا پاک فرما دیا جے حکمن نہ کہہ دے مقدے نہ دس دی آج 3 دن گزرے شادی نو 3 دن گزرے آئیاں 3 دن گزرے میں کھادا کچھ نہیں مولا علی تڑپ کے فرمان لگے میں فقیر بندہ کہ دن فاقے چ گزار لینا پر تو نبی دی شہزادی ہے زہرا تسی منو فرما دیا میں کچھ کھاون دا انتظام کردا جملہ سنو سید زہرا پاک نے فرمایا مولا علی جدو بابا سینے لگا کے تے تہاڈے گھر چھوڑن واسطے آ رہے سن نا تے مدینہ دی گلی جو بابا نے آکھیا سی فاطمہ میرے علی نو پریشان نہ کری آسی تربیت جڑی مصطفیٰ نے بیٹی دی کی تھی میری ملت دے نوجوانوں اس بیٹی جو اللہ نے مصطفیٰ کریم دی نسل نو ٹوریا میں اکثر جملہ عرض کرنا وا کہ ساڈے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کردا انو دادا گڑتی دے یا چاچو گڑتی دے تے ماں دا دل کردا انو نانا گڑتی دے یا مامو گڑتی دے تے چل دی کی لیے وہ تو انو پتہ ہی ہے نا بولو پتہ تو انو ہے تے جے چاچا پلیکھے نہ گڑتی دے ہی لوے نا پلیکھے نہ تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بی اچ بے کے کہندی ہے اوترا چاچے دے گئے ہے تے
जे गुटी मामू ने दी होवे तो बच्चा शरारत भी करे तो मां बीबी च बह के बड़ी खुश होकर कहती है माशाअल्लाह मामू ते गया है। इसदा मतलब है पंजाब दी मां नूं पता बच्चा गुड़ती ते जांदा है। मैनूं सच्ची दस्सियो ओ जिन्ना गुड़ती च मुहम्मद दी जुबान दे चूसे ले सन उन्हां मुहम्मद ते नहीं सी जाना ते होर किदे ते जाना सी। ओ जेड़े नस्ल रसूल बने जेड़े ज़हरा पाक दी औलाद सन उन्हां दी सूरत भी नबी वर्गी ते सीरत भी नबी वर्गी। मौला अली फरमाते ने सिर दे वाला तो लेके नाफ तक मेरे पुत्र हसन दा वजूद नबी वर्गा, नाफ तो लेके पैरां दे नाखना तक मेरे पुत्र हुसैन दा वजूद नबी वर्गा। दोवें वीर इकट्ठे खलोते तस्वीर मुस्तफा दी बनदी। आला हज़रत फाज़िल बरेली ने फरमाया हुस्न मुस्तफा दे दो हिस्से करिए, एक दा नाम हसन बनदा है, एक दा नाम हुसैन बनदा है। दोवें वीर हज करन मदीने तो मक्के वाल जा रहे। अचानक रस्ते च भुख लग गई। इमाम हसन फरमा लगे हुसैन भाई कुछ खावन दियो। अर्ज कीती खाना ते मुक गया। आओ कखा दी कुली ते इजाजत होवे कुछ खान दी लेके आवा। फरमा चल दोवें वीर इकट्ठे चलने। दरवाजा खड़काया ते माई बाहर आई। इमाम हसन फरमा लगे अम्मा जी असी काबे दे हाजी ते मदीने दे मुसाफिर हां, कुछ खावन नूं मिल जाए। माई इमाम हसन दा चेहरा मुबारक वेख के ते रो के आसमान वल वेखिया ते कहन लगी रब्बा कदे गरीब ना बना दो ते एडे सोहने परौने कदे खाली ना जान दे दी। माई कहन लगी मैं बड़ी गरीब हां, मेरे घर खावन भी कुछ नहीं। इमाम हसन ने फरमाया माई जी रोवो ना, असी दोतरे मुहम्मद दे हां, असी किसी दे बूहे कदे गए नहीं, अज आ गए हां ते खाली असा जाना कोई नहीं। एक पानी दा प्याला ही पिला दियो। माई बड़ी खुश होके कहन लगी जे 2 घड़ियां ठहरो ते मैं बकरी दा दूध ना धो के लेके आवां। माई दूध दा प्याला लेके आई। दाई इमाम हसन ने पी लिया, दाई इमाम हुसैन ने पी लिया। तुम्हें वीर टुरन लगे। माई रो के कहन लगी वे जांदे दस जाओ वे केड़ी मां दे लालो कदे मिलन जी करे किथे आवां। इमाम हसन ने फरमाया अम्मा जी मदीने आओ जाया जे। माई कहन लगी वे जांदे दस होंदे कौन। इमाम हसन ने फरमाया अम्मा कदे मदीने आवे ते मुहम्मद दा बेड़ा पुछ के आ। 487 चक दे अंदर ए दरवाजा ते नेम प्लेट लगी होगी चीमा हाउस, चट्टा हाउस, जट हाउस, बट हाउस, मलिक हाउस, चौधरी हाउस। क्यों ये साडा एड्रेस है। कोई रिजवी साहब नु पूछे ना किथे आवां तुहानू मिलन, इन्हां कहना शाहकोट आयो। को मैनू पूछे किथे आवां मैं कहना सियालकोट आयो। तुहानू पूछे तुस आखना बूरे वाला आयो। उन्हां दे एड्रेस तो सदके जावां। जे कोई एड्रेस पुछदा किथे आवां ते फरमाते ने मदीने आके मुहम्मद दा वेड़ा पूछ लिया। जेड़े मुहम्मद अरबी दे घर विच रहने वाले नौजवानों दोवें वीर हज करके वापस मदीने आगे कुछ अरसा गुजरिया। इमाम हसन ने उस माई नूं मदीने दी गली च फिरदा वेख लिया। आप माई नूं घर ले आए। बड़े दिन खिदमत तवादो की थी। एक दिन माई कहन लगी मैनूं जान क्यों नहीं देते। इमाम हसन ने ना माई नूं 3000 दिरहम 1000 बकरी अता की। तुसीं नहीं बोले सुभान अल्लाह। वड्डी ईद आवेगी ते वेखियो एक बकरी खरीदना कितना मुश्किल हो जाता गरीब बंदे वास्ते। पर इमाम हसन ने माई नूं 1000 बकरी ते 3000 दिरहम देते। माई 1000 बकरी लेके दरवाजे च गई ते इमाम हसन फरमाते ने अम्मा जी ये मैं अपना हिस्सा देता है। अद्धा प्याला दूध दा हुसैन भी पीता। माई नूं इमाम हुसैन दे घर छोड़ आए। उन्हां भी बड़े दिन खिदमत तवादो की। नौजवानों जब माई टुरन लगी तो इमाम हुसैन ने भी माई नूं 3000 दिरहम ते 1000 बकरी दे के ते खाने च फरमाते ने जे पहले मेरे घर आउंदे ते मैं बहुत देने सन, पर हुण बड़े वीर तू ज्यादा नहीं दे रहा। किधरे बड़े नूं आ ना लगे निक्का हो के मेरे नाल बड़ा सखी बनदा है। माई 2000 बकरियां लेके मदीने दी जू च निकलन लगी। मुड़ के कहन लगी वे दिन खिदमत करदे रहे हो सच्ची पूछो मैं पछानिया कोई नहीं कौन। इमाम हसन दी आंखां च अथरू आ गए। रो के फरमान लगी अम्मा दूध दा प्याला पिला के इत्थे ही भुल गई है। असी तो तेरे मुहम्मद दे कयामत आ लैन दे असा तेनों उठे भी नहीं बोलना। हुण ते जन्नत भी नाल लेके जाना है। माई 2000 बकरियां लई जाए नाले पढ़दी जांदी है बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। बड़ा लजपाल है तेरा घराना या।
کمائی تے پلدا ہاتھ نیواں رکھے جدا لنگر مدینے ہوندا انج کر کے ہاتھ کھڑے کرے اے ویکھو کننے نہیں ہاتھ کھڑا کیتا بھائی ایتھے رکھو میں ویکھنا ہے اج کیڑا جڑا رسول اللہ دی آل دے صدقے تے پل دے اسی سنی بے وفا نہیں جدا کھانے ہاں اودے ہی گانے ہاں ہن ایتھے ہی ہاتھ رکھ کے نا بلند آواز نال تو سارے مل کے پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں سے پلتا ہے زمانہ یا رسول اللہ ہونا میرا دل کہتا ہے تسی پڑھو میں سناؤ مل کے بلند آواز نہ سارے پڑھے آجے بڑا لجپال نہ بھائی اینج نہ پڑھو مرضی تو آڈی ایک منٹ میری گل سن لو بیٹھے ہو نا میرے بابا جی تاجدار چورو شریف آپ فرمان دے سن کہ سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے نا منگتے دا کچھ نہیں بگڑتا سخیاں دے بوئے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئے تو منگتے نہیں خالی بھیج دے تے اسی تے بیٹھی سخیاں دے بوئے ہاں اے میرے تو آڈے بوئے منگتا ہوئے کہندہ گھر والے تیری خیر تیرے کاروبار دی خیر تیرے بچے دی خیر تے جدو بچے دی واری آوے تے دل کردہ کچھ دے دے وہ میرے بچے دی خیر پہ مانگدا ہے تو میں نے سچی دس محمد دے بوگے تو بیٹھ کے محمد دے پترہ دی خیر مانگے کملی والا کو خالی جان دے گا تو مل کے سارے میرے ناولے پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال گھرانہ یا رسول اللہ میرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ او جڑے محمد رفیع دے موڑیاں تے کھیڑن والے جدو انہوں نے مل پایا نا کربلا دے میدان چنانے دے مڈیاں تے کھیڑن دا میری ملت دے نوجوانوں امام علی مقام جدو کربلا دے میدان چ پہنچے نا سامنے پتراں دی لاشاں سجے پاسے ویراں دی لاشاں کھبے پاسے غلاماں دی لاشاں پیچھے بھاجیاں تے بھتیجیاں دی لاشاں گھر وچ ایک میت ہوے تے رات نیند نہیں آوندی اوتھے 71 لاشاں دا ڈھیر لگے پر میرے امام ڈولے نے آسمان ول ویکھ کے کہن لگے راضی ہیں تو آواز ہی اج بھی ساڈیاں رضاواں پوچھن والے تو راضی ہیں اکھیا میں راضی ہاں تو آواز ہے ارجعی الی ربک راضیۃ مرضیہ اللہ فرمایا جو تو ہن بھی راضی ہے نا پھر لے حسین قیامت تک لکھاں یزیدی آ جاون تیرے نانے دا اسلام تے نہیں ڈولے گا پر جڑا قیامت تک تیرا نعرہ مار کے مر جائے گا میں رب دے تے بھی راضی ہاں وہ دیتے بھی راضی ہاں میں نو احباب کہہ رہے سن تھوڑا کربلا دا چکر ضرور لگوایا جائے نوجوانوں جڑ پہلے میرے امام علی مقام کربلا دے میدان چ ٹرن لگے سواری نو مہاراں تے نہ پکڑیا اے اپنی مہمیز لگاندے نے ایڑی مور دے نے سواری ٹردی نہیں فرماندے نے کیوں نہیں ٹردی سواری مڑ مڑ کے خیمے ول ویکھدی اے میرے امام نے جڑے ویلے خیمے ول مڑ کے ویکھیا نکی جی سکینہ خیمے دی اوٹ تے پردے دے اندر کھڑی اے نکے نکے ہاتھ جوڑ کے پئی آکھدی اے اجے نہ جایا اجے تے میں رج کے ویکھے آئی نہیں نوجوان رات 3 بجے تک محفل جو بیٹھن والے ہو
انہاں دھیاں نو پیواں دیاں اڈیکاں بکھریاں ہوندیاں نے ہن جا کے دروازہ گھر کھڑکاؤ گے تے بیٹی دی آواز آوے گی بابا میں پی جاگنی ہوں سیدہ سکینہ ہاتھ جوڑے نے کہنے لگی بابا اجے نہ جایا دے اجے تے میں رج کے ویکھیا ہی نہیں میرے امام سواری تو زمین تے آ گئے بیٹی نو سینے دے نال لایا فرمایا سکینہ رونا ندھیے انج نہیں کریدا سکینہ بابا نو جب مارے آؤ کہنے لگی بابا پردیساں وچ لیا کے دھیاں نال بھی انج نہیں کریدا بابا نہ جایا جے فرمایا سکینہ میں تیرے لیے پانی لے کے آنا سکینہ گھٹ کے جفا مارے آؤ کہنے لگی بابا چاچا یا پاس پانی لینے گے نہیں آئے بابا نہ جایا جے میں پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہ سکتی بابا نہ جایا جے ابو کنوں آکھاں گی کدے نال مدینے جاواں گی پیر بھی ٹر گئے نے میرے امام سینے لگے لوئی جا رہے کہنے لگی بابا جاندیاں دس جو یتیم کنوں آکھدے نے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے چ سارے پہ آکھدے نے سکینہ یتیم چلی ہے فرمایا بیٹی سکینہ نجی دا باپ مر جائے وہ بچہ یتیم ہوندائی سکینہ گھٹ کے جب ہمارے آپ کہنے لگی بابا میں یتیم نہ کریا جے بابا میں یتیم نہیں بننا یتیم تے نکرا جوے کے روندے یتیم دیوار لگ جاندے نے بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں اج کی بابا یتیم نہ کریا جے میں ابو کنوں آکھاں گی میرے امام رہی جا رہے فرمایا زینب ذرا خیمے چ باہر آؤ سکینہ نو خیمے چ لے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھٹ کے سینے نہ لے اتارے آؤ کہنے لگی پھپھی اماں دو گھڑیاں بابا ویکھ لین دے تینوں پیر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب کھٹ کے سینے نہ لے اتار کے خیمے پر جا رہی آؤ سکینہ بابا بابا کہندی ہے میرے امام نے آخری ویلے آسمان ول ویکھے آؤ فرمایا جنہ دکھاں وچ او دل پر راضی سکھیوں نہ تھی بارے دکھ قبول محمد بخشاؤ تیرا بھی رہن پیارے سیدہ زینب خیمے بل جا رہی ہوں فرما دیے شالا مرن نہ اے ویر کسے دے نہ ہون مانیا کہنا کس بین داؤں پیر نہ کوئی اس کی دنیا تو لینا اس طرح کر کے جھولی جھاڑ کے آکھیا مولا میں سب کچھ تیری بارگاہ چ پیش کر دیتا پر قیامت تک ہون لکھاں یزیدی آون میرے نانے دا دین ڈولنا دے